جناب لائی سمے گرامی میڈیا سے تعلق رکھتے ہیں آپ؟ آپ بتائیں آپ کیا نام ہے آپ کا؟ اور میرا نام حکیم الطاف حسین خادم دربار عالیہ نقش بندیہ مجدیہ دما دم دما دم دما دم دما دم دما دم مست کلندر دما دم دا خلیفہ مزاجی اول دا آخر دا حضرت سید الطاف حسین شاہ صاحب قاضمی مسعدی نقش بندی کلندری پوچھ دار پوچھ فقیر دماغ خوری ولا انڈیا آل انڈیا دا دماغ خوری سب کر جا یار دماغ خوری آل انڈیا دا دا سعودیہ دا کوٹلی آزاد کشمیر براستہ دا دا ہندوستان دا دماغ خوری ولا شم شم دا ضلع دا کرنولی دا۔ آپ اردو میں بات کریں تاکہ لوگ آپ کو سن سکیں کہ آپ کیا کہہ رہے ہیں۔ صاحب میں کاڈیالہ میں جاتا ہوں، ہیلتھ ورکرز ہمارے دوست ہیں، ادھر ہمارا کام نہیں اڑتا، تھانے چوکی میں لاہور میں عزت کرتے پولیس والے، میں پنجاب پولیس کے میرے استاد آرمی والے ہیں جسوسی، جو دکھو کوئی ایسی ایجنسی جس کا میں نام نہیں بتا سکتا، یہ دعوت دین سے خدمت خلق دا پیریڈ ہے، کس کو پتا دما خوری والا پچیس سال دا دما پیریڈ دا کرم روٹی دا دما سالانہ دا خشتہ دا۔ یہ بتائیں کہ یہ بلیاں آپ نے کیوں رکھی ہوئی ہیں؟ یہ بلیاں میرے پیر و مرشد کے بھائی ہیں، پیر بھائی ہیں، حضرت سید غیب علی شاہ صاحب آسہ ہو گیا دا براستہ ہجرت دا آل انڈیا آل راؤنڈر کل کنا دا دما خبیر دا بلا فقیری دا بلا باب دول دا بلا جا جا دا بلا خوشی دما خیر دا بلا فیضان نظر کوٹلی آزاد کشمیر دا بلا شاہ شاہ دا میرا رابطہ کروایا ہوا ہمارے پیر صاحب نے۔ آپ کو کسی علاج کی ضرورت ہے؟ آپ کو ہاسپٹل میں ایڈمٹ کرواتے ہیں؟ علاقہ میں تھانہ بھی مجھے تنگ کرتا ہے، کم کم بندے میرے سنگی جوڑے ہیں دما خوری، اس کا عہدہ تو ختم ہے، اس کو پتا تھا بلال صدیق کمیانہ ڈی ایس ایس پی کا دما خوری بلا شاہ شاہ دا بلا خبر دا بلا شوشی سید منصور علی شاہ دا چیف دا جسٹس دا دما ہار دا بلا سروٹی دا بلا خوری بلا شم شم دا بلا داتا دی نگری دا دما خوری حویلی دے وچ منافقت ہے نیلی دے وچ ایک چشتی میرا پیر بھائی نے پھدا بننا ہے اللہ دی قسم۔